السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صل علیہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون۔ کر غور تو ہاتھ دیا انگلاں تے، کر غور تو ہاتھ دیا انگلیاں تے، ہر ایک وچ فرق ضرور ایویں فرق ہے ساری دنیا وچ، کوئی جابر تے کوئی مجبور، کوئی ترسے تن دے کپڑے کوئی کھا کھا کے
مغرور ایک گل تو یاد رکھ اے بندے ہر ایک نے مرنا ضرور واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی وحدانیت یکتائی اللہ وحدہ لا شریک دی پاک ذات واسطے جس رب کائنات نے اس ساری دنیا دا انتخاب فرمایا، سب نو پیدا فرمایا۔ درود و سلام آقا دو جہاں سید الرسل خاتم الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم واسطے جنہاں نے اس ساری کائنات دی رہنمائی فرمائی ہے۔ اللہ پاک نے جنہاں نو ساڈے واسطے بہترین اسوہ حسنہ اور نمونہ بنایا ہے۔ حمد و ثنا اور درود و سلام دا نذرانہ عقیدت پیش کر لین تو بعد خالق کائنات مالک کائنات دی مقدس کلام قرآن پاک دے دوسرے سپارے سورہ بقرہ دے وچوں ایک آیت مقدسہ اللہ دی توفیق نال میں تواڈے سامنے تلاوت کیتی ہے۔ اس دے اندر مالک کائنات نے فرمایا کہ لوگوں زمین تے بیٹھ کے اپنے اللہ دا ذکر کرو، اپنے رب نو ہر وقت یاد کرو۔ اگر تسی اللہ نو یاد کرو گے، اللہ دا ذکر کرو گے تے پھر اللہ تہاڈا ذکر کرے گا۔ تسی زمین تے بیٹھ کے اللہ دا ذکر کرو گے، اللہ عرش بری تے بیٹھ کے تہاڈا ذکر کرے گا۔ تسی جناب بندیاں دے وچ بیٹھ کے اللہ دا ذکر کرو گے، اللہ فرشتیاں وچ بیٹھ کے تہاڈا ذکر کرے گا۔ اے تے سمجھ آندی ہے کہ بندہ اللہ دا ذکر کردا ہے، تسبیحات پڑھدا ہے، رب نو یاد کردا ہے، اللہ دے اچھے اچھے ناماں دے نال اللہ نو پکاردا ہے، لیکن اللہ پاک کیویں بندے نو یاد کردے نے؟ قرآن پاک نے بڑیاں مثالاں دتیاں نے۔ قرآن پاک دے اندر اللہ نے فرمایا وَتِلْكَ الْأَمْثَالُ نَضْرِبُهَا لِلنَّاسِ لَعَلَّهُمْ يَتَفَكَّرُونَ کہ قرآن پاک دے اندر میں مثالاں دتیاں لوگاں نو سمجھان واسطے تاکہ لوگاں نو سمجھ آ جائے۔ مثالاں کیویں اللہ نے دتیاں؟ جنہ لوگاں نے اللہ نو یاد کیتا ہر حال دے اندر، ہر حالت دے اندر اپنے رب دی بندگی کیتی، اپنے رب دا دامن نہیں چھوڑیا، تنگی آئی ہے پھر بھی اللہ نو یاد کیتا ہے، سکھ آیا تے پھر بھی اللہ نو یاد کیتا ہے۔ دکھ اور سکھ دے اندر دوواں حالتاں، کیونکہ دو ہی حالتاں ہوندیاں نے بندے دیاں زندگی چ، یا پریشانی ہے یا خوشی ہے، یا دکھ ہے یا سکھ ہے۔ دوواں حالتاں دے اندر بندہ اللہ نو نہ چھڈے، اللہ دا دامن نہ چھڈے، اللہ دی یاد نہ چھڈے، اللہ دا ذکر نہ چھڈے۔ اللہ پاک نے اپنے پیاریاں لوگاں دیاں مثالاں قرآن اندر دتیاں نے کہ جڑے میرے پیارے بندے نے انہاں نو جتنا مرضی دکھ آ گیا، جتنیاں مرضی پریشانیاں آ گئیاں، جنیاں مرضی مصیبت آ گئیاں، انہاں لوگاں نے اللہ دا دامن چھڈیا نہیں چھڈیا۔ کیوں؟ اس واسطے اللہ دے نیک بندیاں نو پتہ ہے
اللہ والیاں نو پتہ ہے کہ اگر دکھ آئے نے تے اللہ دی طرفوں تے سکھ دے گا تے کون؟ اللہ دے گا۔ وقت بدلتے رہندے نے، ایام بدلتے رہندے نے، دن بندیاں تے بدل بدل کے آندے رہندے نے، کدی تنگیاں آ گئیاں، کدی آسانیاں آ گئیاں۔ کوئی بندہ یہ گل نہیں کہہ سکتا کہ میں اپنی ساری زندگی سکھا اندر گزاری ہے۔ بندہ جنہ مرضی امیر ہوئے، جنہ مرضی دولت مند ہوئے، بندے دے کول جتنی مرضی دولت ہوئے، وہ بندہ یہ گل نہیں کہہ سکتا کہ میں ساری عمر سکھ دے نال گزاری ہے۔ پریشانیاں انہوں بھی آن گیاں، دکھ دے واسطے بھی ضرور آن گے۔ اور جناب کئی بندے ساڈے سامنے مثالاں نے کہ مثالاں دیندے کہ ساری ساری رات گزر جاندی، نیند نہیں آتی۔ کیوں؟ دنیا دی ہر نعمت موجود ہے، کوٹھیاں، کاراں، مربے، زمین، زر، ہر شے موجود ہے، لیکن وہ بندہ پھر بھی پریشان ہے۔ اللہ دسنا چاہتے نے کہ لوگوں سکھ دیندا ہے تے اللہ دیندا ہے، نہ دے بڑے بڑے امیر بندیاں نو نہ دے، وہ نہ دے تے جناب بڑے بڑے سوکھے جڑے ظاہر نظر آ رہے نے انہاں نو نہ دے، تے جے سکھ دین تے آوے ایک غریب بندہ زمین تے بیٹھن والا، مارے مکان دے اندر رہن والا، پھٹے پرانے کپڑے پان والا آرام دے سکون دے نال سوندا ہے، انہوں ٹینشن کوئی نہیں، فکر کوئی نہیں۔ یہ سارے اختیار میرے اللہ دے کول نے۔ چنگے دن آندے نے اللہ نو یاد کرنا ہے، مارے دن خدا نہ خواستہ آ جان پھر بھی اللہ نو یاد کرنا ہے، رب دا دامن ہاتھ چوں نہیں چھڈنا، اللہ دی عبادت نہیں چھوڑنی، خالق مالک رازق اللہ نو سمجھنا ہے۔ اور اللہ پاک نے اپنے قرآن دے اندر بڑے ہی پیارے انداز دے نال اعلان فرمایا، میرے مالک نے قرآن نے پاک دے اندر بڑیاں اچھیاں مثالاں دے کے اللہ نے اپنے پیاریاں بندیاں دا ذکر کیتا ہے۔ مالک نے بڑے پیارے انداز دے نال قرآن پاک دے اندر فرمایا، آؤ ذرا قرآن سننا میرے مالک دا قرآن کی کہہ رہے ہیں۔ اللہ پاک نے فرمایا فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ۔ اللہ پاک فرماندے نے اے میرے بندیو اللہ پاک نو یاد کریا کرو، رب دا ذکر بیان کریا کرو نا، اللہ پاک دیاں حمداں تے ثناواں بیان کریا کرو، ہر حالت دے اندر اپنے رب دا دامن پھڑیا کرو نا، اللہ پاک دیاں عبادتاں کریا کرو، زمین تے بیٹھ کے اللہ دا ذکر کریا کرو، اپنے رب نو یاد کریا کرو نا، زمین تے بیٹھ کے اللہ دا ذکر کریا کرو، اللہ پاک تواڈا ذکر آسمان تے بیٹھ کے کرے گا۔ اور اللہ پاک دے قرآن نے کی فرمایا، فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ اللہ پاک نے فرمایا لوگو اپنا جناب ہر حال دی اندر کی کرنا ہے، یا ایھا الذین آمنوا استعینوا، اللہ پاک ایمان والیاں نو کہہ رہے ہیں، میرا رب مومن بندیاں دا ذکر کر رہا ہے، اللہ پاک اپنے مومن بندیاں دا تذکرہ کردا ہے، اللہ مومناں نو مخاطب کر کے اعلان کر رہے ہیں، یا ایھا الذین
आमनु इस्ताईनु बिस्सब्रि वस्सलात। अल्लाह फरमाते ने मेरे ओ बंदे हो, ए मुसलमान बंदे हो, कलमा पढ़ने वालों, नबी पाक दे गुलाम सदाने वालों, मेरा रब के अंदर सबर करना, सबर करना है। जदों परेशानी आ जावे ना, जदों अल्लाह वल्लों मुसीबत आ जावे ना, जदों बंदिया कोई दुख आ जावे ना, फिर की करना है? या अय्युहल्लज़ीना आमनु इस्ताईनु बिस्सब्रि वस्सलात। अल्लाह फरमाते ने उदो सबर करना है, सबर करना है। किवें सबर करना है? फरमाया नमाज पढ़ के सबर करना है। साडे बंदे जनाब हर शय भुली बैठे ने, जदों मुसीबत आ जाए बंदा जनाब अपने घर के अंदर परेशान हो गया, बंदा अपने घर के अंदर बैठा रहता है। लेकिन अल्लाह फरमाते ने मेरे ओ बंदे हो की करना है? आमनु इस्ताईनु बिस्सब्रि वस्सलात। उदो करना है वे कि नमाज पढ़नी है ते सबर करना है। जदों परेशानी आवे अल्लाह दे दरबार अंदर आना है, जदों मुसीबत आ जाए अल्लाह दे दरबार अंदर आना है, कोई दुख आ जाए ते अल्लाह दी अदालत अंदर आना है। अल्लाह पाक कोलों गुनाहां दी माफी मंगनी है, गुनाहां दी माफी मंगनी है। बंदा बड़े गुनाह कर लेंदा है ना, बड़ियां खताकारियां कर लेंदा है, लेकिन बंदा जदों अल्लाह दे दरबार अंदर आ जांदा है, रब दी अदालत दे अंदर जदों आ जांदा है, अल्लाह पाक दे नाल गल्ला करदा करदा कहंदा है अल्लाह मैं बड़ा ही गुनाहगार बंदा वां, अल्लाह मैं बड़ा ही सियाहकार बंदा वां, मैं तेरे दरबार अंदर आ गया। अल्लाह मैं किसे दी अदालत अंदर नहीं गया, अल्लाह मैं किसे दे दरबार ते नहीं गया, अल्लाह मैं किसे मज़ार ते सर नहीं झुकाया, अल्लाह मैं किसे बंदे दियां मिन्नतां नहीं कीतियां, अल्लाह मैं तेरे दरबार अंदर आके कहना वा अल्लाह मैं अपने गुनाहां दा इकरार करना, अल्लाह मैं तेरे कोलों माफी मंगना वा। ते बंदा पता कहंदा की आंदा है? गुनाहगार बेकार मैं बंदा तेरा। बंदा जदों अल्लाह दी अदालत अंदर रब दे दरबार अंदर आंदा है ना, ते रब नूं कहंदा है गुनाहगार लाचार मैं बंदा तेरा। कदी वेखिया करना बंदा मजबूर हो जाया करदा है, बंदे नूं परेशानी आई जाया करदी है। कदी ऐसे ऐसे बंदे नजर आणगे जिन्हां दे जवानी अंदर बड़ी आकड़ दे नाल जिंदगी गुजारी है। कई ऐसे बंदे होणगे ना जेड़े बड़े मगरूर जिंदगी गुजारते नजर आएंगे। कई ऐसे ऐसे बंदे ने कि जेड़े जनाब सारी जिंदगी हुण तुहाडे सामने साडे भी सामने मिसालां ने। कई ऐसे बंदे जेड़े जनाब चौधरियां वाली जिंदगी गुजारते ने, आंदे ने लो जी सानू कदी परेशानी नहीं आई, कदी कोई जनाब मसला नहीं बनया, हर बंदा के सानू सलामा करदा है, हर बंदा के साडे कोलों फैसले करवांदा है। कोई जनाब गरीब आ गया मेरी आप प्रॉब्लम दूर कर देवो, मैं इस परेशानी अंदर मुब्तला हो गया। सारी उम्र बंदा जवानी दी गुजारदा है ना, लोग सलामा भी करते ने, लोग चौधरी चौधरी कह के भी बुलाते ने, लेकिन वीर एक वक्त ऐसा आंदा है ये हुई बंदा बुढ़ड़ा हो गया, ये हुई बंदा बीमार हो गया, कोई बंदा सलाम लैन वास्ते भी राजी नहीं। हर बंदा बाजार बुला के लंघदा है, सैर पे हो के लंघदा है, यार इन्हें कोई ना कोई परेशानी अंदर मुब्तला करना है, कोई फटीक ही सानू पा देनी है। लोग जनाबे दे कोलों बच के लंघदे ने। अल्लाह अल्लाह ये बंदा मजबूर हो गया, अल्लाह कल लोग मैनू सलामा करदे सन, अज मेरी गल कोई नहीं सुनदा पिया, मेरे अल्लाह मैं किधर जावां। अल्लाह फरमांदे ने बंदिया फज़कुरूनी अज़कुरकुम वश्कुरूली वला तकफुरून।
اللہ فرماندے نے تو مینوں یاد کر، بیٹھ میرا ذکر کر، ویکھی میں تیرا ذکر آسمان تے کراں گا، آ میرے دربار اندر، میری عدالت دے اندر آ تے آ کے کی کہنا ہے، گناہگار بیکار میں بندہ تیرا اور تیرے ہی در پہ آن گرا، میرا کوئی نہیں ہے تیرے سوا، میں تیرے در پہ آن گرا۔ اللہ اللہ بندہ اللہ نو کہہ دیندا ہے انسان خطا کا پتلا ہے، اللہ میں بڑا گناہگار، انسان خطا کا پتلا ہے، انسان بھٹک بھی جاتا ہے، جب ٹھوکر اس کو لگتی ہے پھر تیرے ہی در پہ آتا ہے، میرا کوئی نہیں ہے تیرے سوا، میں تیرے در پہ آن گرا۔ بندہ کہندا اللہ میں تیری عدالت اندر آ گیا، گنہگار لاچار میں بندہ تیرا اور تیرے ہی در پہ آن گرا۔ اللہ میں تیرے دربار اندر آ گیا، اللہ میں تیری عدالت اندر آ گیا۔ اللہ پاک نے فرمایا بندہ جدوں میرے دربار اندر آندا ہے، میرا ذکر شروع کر دیندا ہے، میرے کولوں دعاواں منگدا ہے، میری عبادت آگے شروع کر دیندا ہے، اللہ فرماندے نے بندیا پاویں ساری عمر گزار کے آگے آئے نا، بڈھڑے بارے مسیتے آگے ہیں، جدوں تیری کوئی گل نہیں سندا، اپنے تیری گل نہیں سن دے، رشتہ دار تیری بات نہیں سن دے، آ میرے دربار اندر آ گئے ہیں، اللہ میں حاضر ہو گیا، میں تیرے کولوں گناہاں دیاں معافیاں منگن واسطے آ گیا، اللہ میں توبہ کرن واسطے آ گیا۔ اللہ فرماندے نے بندیا پاویں ساری عمر گزار کے آیا ہی نا، پاویں زندگی لنگ گئی ہے نا، میرے دربار اندر ایس عمرے بھی آ گیا ہے نا، میں رب اعلان کرنا وا بندیا جا میں تیری زندگی دے سارے گناہ معاف کر چھڈے نے، میرے دربار تے آ گیا، میری عدالت اندر آ گیا، میرے کو آن کے سوال کیتا ہے، میں رب نے آخری ویلے پاویں زندگی چ ایک گھنٹہ ہی باقی ہے، ایک دن باقی ہے، بندہ اللہ دے دربار اندر آ گیا، اللہ اندر دے آ گئے، ہن میں تینوں خالی موڑنا نہیں بولنا، تو میرے دربار اندر آ گیا، جاؤ کوئی ایڈا سخی دیکھو جیڑا اس طرح کر دوے کہ لو جی ساری عمر بندہ نافرمانیاں کرے، چوریاں کرے، ڈکیٹیاں کرے، کوئی بندہ معاف نہیں کرتا، لیکن بندہ دلوں ہو کے اللہ کو معافی منگدا ہے نا، رب کہندا بندیا میری عدالت اندر آ گیا ہے، جا میں تیرے سارے گناہ معاف کر دیتے نے۔ اللہ پاک نے بڑے بڑے بندیاں دا ذکر قرآن اندر بیان کیتا، بڑے بڑے لوگاں دا ذکر بیان کیتا، فرمایا کو جیسے بھی بندے نے جنہاں نوں دکھ آیا انہاں نے اللہ دا دربار نہیں چھڈیا، مصیبتاں بڑیاں آئیاں، قرآن پاک دے اندر اللہ پاک نے سورہ یاسین اندر فرمایا، اللہ پاک فرماندے نے ایک ایسا بھی بندہ ہے نا، ایک ایسا بھی بزرگ گزرے آئے، ایک ایسا بھی بندہ گزرے آئے نا، کیڑا بندہ ہے جناب موسیٰ علیہ السلام دا دور آیا، نبیاں دے دور آئے نا، لوگ نبیاں دی بڑی مخالفت کر دے رہے، جیڑے علاقے دے اندر نبی آئے نے نا، جڑے علاقے دے اندر اللہ دے پیغمبر آئے نے، اللہ لوگاں نے مخالفتاں بڑیاں کیتیاں، اللہ تے نبیاں نو بڑا پریشان کیتا ہے، لیکن ایک وقت ایسا بھی آیا لوگاں نے نبی موسیٰ علیہ السلام دی مخالفت کیتی ہے، اللہ نبیاں نے بڑے بڑے دکھ ویکھے نے، کبھی جناب نوح علیہ السلام دا ذکر دیکھو نا، جناب ابراہیم علیہ السلام دیاں داستاں
نہ دیکھو نا، جناب موسیٰ نبی دیاں داستاناں پڑھو نا، قرآن دی اندر اللہ نے اپنے نبیاں دا ذکر کیتا ہے۔ رب نے کی فرمایا؟ اللہ پاک نے فرمایا بڑے بڑے میرے نبی آئے نے، بڑے بڑے رسول آئے نے نا، پریشانیاں بھی انہاں نوں آئیاں، دکھ بھی انہاں نوں آئے، مصیبتاں بھی آئیاں، لیکن اللہ پاک نے انہاں دیاں مدداں کیتیاں۔ ایک نبی ہے نا، لوگاں نے پریشان کر دیتا ہے، لوگاں نے اپنی بستی چوں نکلن تے مجبور کر دیتا ہے نا، اللہ اللہ اے لوگاں نے نبی نو زخمی بھی کر دیتا ہے، اے نبی نو ماریا بھی بہت زیادہ ہے۔ ایک بندے نے جدوں دیکھیا، دوڑ کے اپنی قوم ول آیا، دوڑ کے اپنے لوگاں نو بلاندا ہے تے بلا کے کہندا ہے اے لوگو اے جڑے نبی نے انہاں نو کیوں مار دے جے؟ انہاں دا قصور کی ہے؟ انہاں دا جرم کی ہے؟ اللہ اللہ جدو بندہ اللہ دا بن جاتا ہے نا، اللہ پاک اس بندے دی پھر حفاظت کرتا ہے، بڑے اچھے طریقے نہ حفاظت کرتا ہے۔ اے بندے دے دل وچ خوف آیا، قوم دے لوگاں نوں آندا ہے کیوں نبیاں نوں پریشان کر دے جے، اللہ والیاں نوں کیوں تنگ کر دے جے؟ اللہ پاک دے قرآن نے کی آکھیا؟ فرمایا وَجَاءَ مِنْ أَقْصَى الْمَدِينَةِ رَجُلٌ يَسْعَىٰ قَالَ يَا قَوْمِ اتَّبِعُوا الْمُرْسَلِينَ۔ اے بندہ کہندا ہے میری قوم دے لوگو کیوں اللہ دے نبیاں نوں پریشان کر دے ہو؟ جڑے نبی آندے نے، اللہ دے رسول آندے نے، اتبعوا من لا يسألكم اجرا وهم مہتدون۔ جننے بھی نبی آندے نے تواڈے کولوں جائیداد دا سوال نہیں کردے، تواڈے کولوں دولت دا سوال نہیں کردے، تواڈے کولوں منگ دے کوئی شے نہیں، تانوں تے اللہ ول بلاندے نے، آندے کی نے وَمَا لِيَ لَا أَعْبُدُ الَّذِي فَطَرَنِي وَإِلَيْهِ تُرْجَعُونَ۔ اے کہندا لوگو اے نبیاں نوں کیوں پریشان کر دے جے؟ اے تے تانوں اللہ ول بلاندے نے، اے تے تانوں اللہ دی توحید دی دعوت دیندے نے۔ اللہ اللہ اے قوم دے لوگاں نے آکھیا، کہندے نے اے بڑا ہمدردی بڑی پھردا ہے، اے ایویں نبیاں دے حق وچ بولدا ہے، پہلو جناب اے دے نال نبڑ لو۔ ایسیاں قوماں بھی گزریاں نے، انہاں نے اپنے نبیاں نوں مجبور تے کرنا ہی کرنا ہے، لیکن جڑے نبیاں نوں منن والے سی نا انہاں نوں بڑا پریشان کیتا۔ اس بندے نے جدوں اینی گل کیتی نا کہ اللہ دے نبیاں نوں کیوں پریشان کر دے جے، اللہ اللہ اینی گل کیتی، قوم دے لوگاں نے پکڑیا، پکڑ کے جناب مارنا شروع کر دیتا، حتیٰ کہ اینا ماریا اے دے پیٹ دیاں آنتریاں باہر آ گئیاں۔ اللہ اللہ لیکن اللہ والا کی کہنا ہے؟ اللہ والا کہنا ہے قیل ادخل الجنہ۔ اللہ پاک نے فرمایا اس بندے نے میرا ذکر کیتا ہے، آخری ویلے مینوں یاد کردا رہیا، لوگاں نے ماریا پھر بھی اللہ نو یاد کیتا، لوگاں نے پریشان کیتا پھر بھی اللہ نو یاد کیتا، حتیٰ کہ دے جسم دیاں اندریاں نکل آئیاں۔ اللہ پاک نے اعلان کر چھڑیا قیل ادخل الجنہ، اے بندیاں میں تینوں جنت عطا کر دیتی ہے۔ بعض مفسرین لکھ دے نے انہیں بندے نے جدوں جناب زمین تے گریا، اے دے جسم تے زخم لگے نے نا، اے دیاں اندریاں پیٹ چوں باہر آ گئیاں، اے دیاں نظر آسمان ول جاندیاں نے۔ جدوں آسمان والے اس بندے نے ویکھیا نا، نظر دیاں آسمان تے پیاں نا، اللہ پاک نے آسمان دے پردے ہٹا کے اپنا جنت سامنے کر چھڑیا۔ جدوں جنت سامنے آئی نا، رب نے اعلان کر چھڑیا
قیل ادخل الجنہ، اے بندیا میری عبادت کیتی ہو نا، میرے نبیاں دا ساتھ دیتا ہے نا، اللہ نو یاد کیتا ہے نا، تے میں رب نے تینوں مقام کی دینا ہے، میں رب نے مرتبہ کی دینا ہے، رب نے جنت سامنے کر دیتی ہے تے نال اعلان کر چھڑیا اے بندیا جنت تینوں مل گئی، اے جنت تیرے نام بھیل آ گئی۔ اللہ واللہ اللہ جدو اس بندے دیا نظراں جنت تے پئیاں نا، جنت دا منظر دیکھیا اپنی زبان چوں بے ساختہ بول دے قال یا قوم اتبعوا المرسلین۔ اللہ واللہ اللہ اس نے پہلے آکھیا کہ میری قوم دے لوگوں اللہ دے نبیوں دی اتباع کرو، تے جدو اللہ نے اس بندے نو جنت دے دیتی نا، جدو انو جنت مل گئی اللہ نے آکھیا میرے بندیا دیکھ جنت تیرے سامنے میں، میں جنت کا اعلان تیرے واسطے کر رہا۔ اس بندے نے اپنی زبان کو آکھیا قال، اللہ پاک کا قرآن کہہ رہے ہیں، اللہ کا قرآن کہہ رہے ہیں قال یا لیت قومی یعلمون، اللہ سونیا کتے میری قوم دے لوگاں نو پتہ لگ جائے، اللہ کتے تیرے بندیاں نو پتہ لگ جائے نا کہ اللہ دے رستے اندر ذکری ہے نا، رب مقام کی دیندا ہے، رب مرتبہ کی دیندا ہے۔ اللہ سونیا جویں مینوں ہدایت دتی ہے نا میری قوم دے لوگاں نو ہدایت عطا فرما۔ رب نے انہاں لوگاں دا ذکر کیوں بیان کیتا ہے؟ انہاں لوگاں نے زمین تے اپنے رب دا دامن نہیں چھوڑیا، اللہ نے قرآن اندر انہاں لوگاں دا ذکر بیان کیتا ہے۔ اللہ واللہ اللہ آؤ ویرا ذرا توجہ کر دے جانا، اللہ نے بڑیا بڑیا لوگاں دا ذکر بیان فرمایا۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ، رب کہہ رہے ہیں بندے ذرا غور کر، رب دا قرآن کہہ رہا ہے ان اللہ مع الصابرین، اللہ پاک نے فرمایا لوگوں نماز پڑھیا کرو، نماز پڑھیا کرو نا، صبر کریا کرو، اللہ تانوں بہترین مقام عطا کرے گا۔ نماز پڑھیا کرو، رب نو یاد کریا کرو، نماز پڑھیا کرو، اللہ دا ذکر کریا کرو۔ اے جڑی نماز ہے نا، نماز اینو بھی اللہ نے اپنا ذکر آکھیا ہے، فرمایا میرا ذکر کریا کرو، میرا ذکر نماز دے نال، نماز پڑھ کے۔ ہن بندہ کہے جی میں ساری دیہڑی تسبیح کردا رہنا، میں سبحان اللہ پڑھدا، میں الحمدللہ پڑھدا، میں بسم اللہ پڑھدا ہاں، میں لا حول ولا قوت الا باللہ پڑھدا ہاں، لیکن نماز نہیں پڑھدا۔ ایک کدا ذکر ہے جیڑا بندہ نماز نہ، سب تو بڑا ذکر تے نماز ہے، لیکن بندہ نماز نہ پڑھے، اللہ نے کیا اس بندے نے سمجھو میں نے یاد نہیں کیتا۔ رب دی فکر بندے نو ادو آندی ہے، رب دا ذکر بندہ ادو کردا ہے، یا کہہ دو کہ رب ادو سمجھدا ہے کہ اس بندے نے میرا ذکر کیتا ہے جدو بندہ نماز پڑھدا ہے۔ اللہ اللہ نماز پڑھیا کرو، نماز۔ اللہ پاک دا قرآن بول کے کہندا ہے، اللہ پاک نے فرمایا والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین۔ اللہ فرماندے نے لوگوں میں اپنے بندیاں دی آزمائشاں کرنا وا، میں کبھی تنگیاں لے آؤں گا، کبھی آسانیاں لے آؤں گا، کبھی دھوکا جاواں
جاندے نے کدی سوکھا جاندے نے اے بندے اللہ دا دامن نہیں ہاتھ وچوں چھوڑنا رب دی یاد نوں نہیں چھوڑنا اللہ دے ذکر نوں نہیں چھوڑنا بندے تنگیاں تے آندیاں رہندیاں نے مصیبتاں پریشانیاں آندیاں ہی رہندیاں نے اللہ دے کم نے دکھ دے وے تے اللہ دیاں مرضیاں سکھ دے وے تے اللہ دیاں مرضیاں او مرضیاں والا او خالق مالک نام رب چاہے عزت دے نال نواز دے وے رب چاہے نا ساری زندگی تو کھانگڑ گزر جائے لیکن بندیا پریشان نہیں ہونا بندیا جناب اللہ دی رحمت مایوس نہیں ہونا رب دا در نہیں چھڈنا اللہ دے دربار چوں خیر حاضر نہیں رہنا رب دی عدالت اندر آندیا رہنا ہے اللہ تعالی اے رب دے کام نے بندہ جنہ مرضی امیر ہوئے کئی بندے ایسے دیکھے جنہوں نے آکھیا لو جی قاری صاحب رب نے ہر شے دتی ہے پر میری اولاد نافرمان بچے میرے آنکھیں نہیں لگ دے بچے نافرمانیاں کردے نے ایسے ایسے بچے جڑے باپ دے اگے بول دے نے برابر دیاں گالاں کردے نے جے میں پنجابی چ کہندے کو ہتھی پہ جاندے نے اللہ اللہ سمجھدے کچھ نہیں بندے دی دولت کی کرے گی بندے کو پیسہ کی کرے گا جدو اولاد ہی نافرمان چنگا بھلا حاجی بندہ نمازی بندہ نیک متقی بندہ تھانے دے باہر کھلوتا ہوندا ہے حاجی صاحب کدھر آئے تھے یار میرا بیٹا ڈکیٹی چ پھڑیا گیا ہے یار میری اولاد نافرمان ہے میری اولاد نے مینوں روز چھڈیا پریشان کر دیتا ہے اور لوگوں اس بات نو یقین رکھ لو اس بات دا پختہ ایمان رکھ لو وہ سکھ دیندا ہے تے کون بولو یار کون دیندا ہے دکھ دیندا ہے تے کون تے جے دکھاں نو ٹالدا ہے تے کون اللہ ٹالدا ہے اسے واسطے اللہ والا کہندا ہے ایتھے لوگ پریشان ہو جاندے نے لو جی فلانا بندہ تے انج کردا ہے اونوں کچھ نہیں ہوندا فلانا بندہ جناب جھوٹ بولدا ہے چنگا بھلا پھردا ہے اللہ اندے نے بندیا کسے ول نہیں دیکھنا کسے دے ول نہیں دیکھنا بلکہ اپنے رب دی عبادت کرنی ہے رب ول دیکھنا ہے تیرا رب تینوں کی کہہ رہا ہے اور اللہ والا بڑے پیارے انداز نال سمجھاندا ہے آندا ہے عزت ویخ کسے دی مسڑیا کر ایتھے بڑے بڑے بندے ویکھے نے کسے نو گڈی مل گئی اسی گلا کرن اے نہ حرام دا پیسہ ہے ایویں میرے کول گڈی اللہ مینوں دے دے نا دعا کرو اللہ دے ہی دے تے میرے کول آ جائے نا انہوں کہنا یار مولوی نو گڈی کتھوں لب گئی 8-9 جڑے بندے دی تنخواہ ہوے گڈی لئی پھردا ہے ایویں سڑی جانا یار لگدا ہے دا کتے چنگا ہتھ پی گیا یہ کسے دا جناب کوئی کام کر لیا ہونا ہے کوئی جناب دا دا لگ گیا ہونا اسی ایویں ہی تبصرے کری جائے کسے بندے نو گوانڈیاں نو اللہ کار دے دے نا گوانڈی ایویں لا اے حرام دا پیسہ ہی ایویں اے حرام دا پیسہ ہے بولدا ہے نا ہن ایویں اسی جناب تبصرے کری جانے اور یار جے دیندا ہے تے کون دیندا ہے اللہ کسے وال دیکھ کے سڑیا نہ کر بلکہ دعا کریا کر اللہ جے اینو دیتا ہے تے اللہ مینوں بھی عطا فرما اللہ جے اینو دیتا ہے تے مینوں بھی عطا فرما ایک نا مولوی صاحب سانو گل پہ سنان کہندے کہ یار او نا جڑے علماء کرام ہوندے نا امام مسجد یا خطیب ہوندے نے اللہ دی قدرت اسلامیات انہاں نے پڑھیا ہوندا ہے تے بہت سارے علماء جڑے نے عربی ٹیچر نے تے جدوں سرکاری عربی ٹیچر ہوئے نا تے او دی تنخواہ بھی بہت زیادہ ہوندی ہے ایک مولوی صاحب نا انج سرکاری ٹیچر اللہ نے بناتا انہاں نوں تے سکول ذرا دور سی سردی دے وچ نا انہوں نے کہا کہ یار بڑا مسئلہ ہے ٹائم نہ ڈیوٹی تے جانا پریشانی انہوں بڑی بڑھنی انہیں انج کیتا کہ اپنی کوئی تنخواہ بینک کو ایڈوانس لیاں کچھ مسجد چ امامت کرواندا سی او جیڑی انہوں مسجد چوں تنخواہ ملدی سی نا انہیں کمیٹی پا لئی کمیٹی وہ نکل آئی جدوں نکلی نا تے اس بندے نے انج کیتا کہ ایک نا چھوٹی جی سزوکی گڈی لے لئی سزوکی گڈی جدوں لئی نا تے آندا قاری صاحب میں لے کے جے گھر ہی آیا ایک دن باہر گیا تے آن کے میں جناب اثر دی نماز پڑھائی نا مسجد والے کہندے نے مولوی دی تنخواہ کٹا دے کیوں جی آندا یہ تو کوئی پیسہ ہی بڑا
پتہ نہیں کتوں آئی جاندہ، لگدا اسی بہتی دینے ہاں، یہ تنخواہ دے کٹا دے نے گڈی لے لئیے، اے دیکھو جناب 14-15,000 20,000 ساڈے کولوں لیندا ہے، پتہ نہیں کنے کے بچا لیندا ہے، آندا میری مسجد والے تنخواہ کٹاتی میری گڈی ویکھ کے۔ اے حال ہے ساڈے، او یار کسے ال دے کے نہیں چھڑنا، پریشان نہیں ہونا، سکھ دیندا تے کون؟ جنوں بھی دیندہ ہے اللہ دیندہ ہے، اسے واسطے اللہ والا کہندہ آندہ ہے عزت ویخ کسے دی نہ سڑیا کر، نہ ٹھنڈے ہو کے پڑھیا کر، نہ ویکھی کم شریکاں دے، سکھ مل دے نال نصیباں دے، سکھ ملدے نال نصیباں دے، اللہ اللہ محل ویخ کے کلی کامینا، ایویں اپنا آپ گوامینا، یار کسے وعدے کے سنے گا نا تے پھر بھی کچھ نہیں بنے گا، محل ویخ کے کلی کامینا، ایویں اپنا آپ گوامینا، وہ بٹ میں جو کچھ بھی جانگے، سکھ ملدے نال نصیباں دے، سکھ ملدے نال نصیباں دے۔ اللہ والا گل بڑی پیاری کردا ہے کہ وہ میری کرمائے، بندیا ہر چیز نے تھے رہ جانا ہے، ہر شے نے تھے رہ جانا ہے، کیوں میری کرمائے، کیوں کفر دی بیڑی چڑھنا ہے، ملنے کفن بھی نال نصیباں دے، سکھ ملدے نال نصیباں دے، یار کسے بھی عزت کریا کرنا، اللہ تیری عزت اندر اضافہ کر دے گا، رب نو یاد کریا کرنا، رب تینو یاد کرے گا، رب دا ذکر کریا کرنا، اللہ تیرا ذکر کرے گا، رب دی بندگی کریا کر زمین تے بیٹھ کے، اللہ سمان تے تیرے ذکر بلند کر دے گا، اللہ تینو عزتاں دے نال نوازے گا، یار اللہ نو یاد کریا کرنا، مرتے ہر بندے نے جانا ہے، زندگی ہر بندے دی لنگ جانی ہے، چنگی عمر گزارے گا نا، چنگے کاردار یاد کریں گا نا، رب قرآن اندر کہتا ہے بندیا میرا ذکر بیٹھ کے زمین دے کر، میں تیرا ذکر آسمان دے کرانگا، عرش بری دے کرانگا، بندہ اللہ نو یاد تے کرے نا، رب دی بندگی تے کرے نا، اللہ پاک دیاں فرما برداریاں کریا کر، اللہ پاک نے فرمایا فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ، بندیا زمین تے میرا ذکر کرنا، میں نو یاد کر میں تینو یاد کرانگا، بندیا دکھاں دی حالت اندر، سکھاں دی حالت دے اندر اپنے اللہ دی بندگی کریا کر، اپنے رب نو یاد کریا کرنا، رب دے دربار وچ جانا تیرا کم ہے، سکھ دینا عرش والے کا کم ہے، رب نو یاد کرنا تیرا کم ہے، تیری دنیا تے عزت بنانا اللہ دا کم ہے، رب دی بندگی کرنا تیرا کم ہے، تینوں مقام و مرتبہ دینا اللہ دا کم ہے نا، اللہ نو یاد کریا کر، رب دی بندگی کریا کر، اللہ دی عبادت کریا کرنا، نماز پڑھیا کر، ذکر اذکار کریا کر، نماز پڑھیا کر، رب نو یاد کریا کر، نماز پڑھیا کر، رب کو دعا کریا کر، اللہ فرماتے نے بندیا تو میرا بن جا میں تیرا بن جاواں گا، دنیا اندر چنگی ماری گزری جانی ہے، وقت گزری جانا ہے، ٹائم لنگھی جانا ہے، لیکن جب قیامت کا دن ہوئے گا میں رب اعلان کراں گا سلام قولا من رب الرحیم،
اللہ فرماتے نے میرے بندے جدوں جناب آن گے قیامت کا منظر ہوگا، میرے بندے میرے سامنے آن گے نا، میرے فرشتے لین اندر کھڑے ہون گے، میرے بندے میرے فرشتے نا میرے بندیاں دا جدوں استقبال کرن گے، میرے نیک بندیاں دے جدوں سامنے آن گے پھر کی کہن گے سلام قولا من رب الرحیم۔ جدوں بندے اللہ کو جان گے اللہ دے فرشتے کہن گے تہاڈا رب تانوں سلام کہندا پیا۔ جڑے بندے دنیا چ عبادت کر کے گئے، رب نو یاد کر کے گئے، اللہ قیامت والے دن اللہ دے فرشتے او دا استقبال کرن گے اور جناب انہاں نو اللہ والوں سلام کیتا جائے گا۔ دعا کرو اللہ سانو انہاں لوکاں اندر ساڈا بھی شمار فرمائے، اللہ اپنا ذکر کرنے والا بنائے، ہر حال دے اندر اللہ سانو اپنا شکر کرنے والا بنائے۔ وَأَقُولُ قَوْلِي هَذَا أَسْتَغْفِرُ اللَّهَ لِي وَلَكُمْ وَلِسَائِرِ الْمُسْلِمِينَ۔